میں کوئی ایڈا وڈا پنچایتی تے ہے کوئی نہیں، تے نہ میرا مطلب اے وی میں اپنے آپ نوں سمجھنا واں وی میں اس قابل ہاں۔ چلو، تہاڈی مہربانی اے کہ تساں اینی اہمیت دتی تے سانوں ایہہ نیکی دا موقع ملیا۔ اور ساڈے نبی پاک دا وی ایہہ فرمان اے بھئی جوڑو، جیہڑا تعلق توڑے اوہدے نال تعلق جوڑو۔ ایہناں ساہواں دا اعتبار کوئی نہیں، کیہڑے موڑ دے اتے کیہڑے ویلے میرا مطلب اے ایہہ روح پرواز کر جاوے، فیر بندے نوں ساری زندگی پچھتاوا رہندا۔ قبراں نوں جپھے مارن دا یا بعد چ پھل کھلارن دا فائدہ کوئی نہیں۔ ایہہ اپنا سعد بھائی ناں تہاڈا؟ سعد صاحب، اور تہاڈا ناں وقاص اے۔ تہاڈا آپس دے وچ جو وی اختلاف سی، جو وی تہاڈی آپس دے وچ رنجش سی، سکیاں بھراواں چ وی ہو جاندے نیں۔ ایہہ کوئی بڑی گل نہیں۔ مثال دے طور دے اتے اک بھرا گل کردا اے، دوجے نوں اوہ گل پسند نہیں آؤندی، اختلاف ہو گیا۔ لیکن اختلاف دا ناں دشمنی نہیں۔ اور اچھی دوستی، اچھے تعلق دا تقاضا ایہہ وے کہ اگر خدا نخواستہ تعلق خراب وی ہو گیا اے، ایہدا تقاضا تعلق دا ایہہ وے کہ اوہدی غیر موجودگی دے وچ وی اوہدے بارے کوئی غلط نہ بولیا جائے۔ اچھے خون دی نشانی ایہہ وے کہ تعلق بے شک خراب ہو جے یا ختم وی ہو جے، جیہڑے اچھی تربیت دے بندے ہوندے نیں، اوہ اپنے یار نوں، دوست نوں یا رشتے نوں گندا نہیں کردے۔ سو آف the record, کیمرے دے پچھے ساڈی بڑی لمی 2-2.5 گھنٹے دی محنت رنگ لیائی اور محفل دا سمجھو تساں ساڈا مان رکھیا، ساڈے آؤن دی وی تساں قدر کیتی۔ تے اک واری دوویں بھرا اٹھو ہاں تے جپھی لاوو۔ اور میرا مطلب اے سانوں وی اس چیز دی خوشی ہوئے گی کہ اساں، ماشاءاللہ جی ماشاءاللہ، مبارک اے جی، وی ساریاں نوں مبارک اے اس چیز دی۔ اور سارے آ جنے بھرا ساڈے بیٹھے نیں، تہاڈا ساریاں دا بہت شکریہ، بڑا وڈا تساں کم کیتا۔ اور باقی جیہڑیاں پارٹیاں نیں تہاڈیاں یا تہاڈیاں مٹھیائیاں شٹھیائیاں نیں، ساڈا تے اس گل دے وچ ہی منہ مٹھا ہو گیا اور سانوں اس گل دے وچ ہی چاء چڑھ گیا کہ تساں بھراواں آپس دے وچ راضی نامہ کر لیا۔ اور اک ریکویسٹ ایہہ وے کہ آئندہ اللہ نہ کرے، خدا نخواستہ کسے دا وی اختلاف ہو جاندا اے، ناراضگی ہو جاندی اے، رنجش ہو جاندی اے، تیجا ثالثی پان دی بجائے، تیجی پنچایتی چدھرا بنان دی بجائے اک دوجے نال ڈائریکٹ ملو۔ میں کجھ دن پہلاں وی ایہہ گل کردا ساں پیا بھئی جدوں وچ تیجا فریق پیندا نا، سارے اک جیہے نہیں، لیکن اکثریت پنچایتی ہی فیصلہ صحیح مکن نہیں دیندے۔ اور رستم وڑائچ صاحب نوں کریڈٹ جاندا اے جی اس چیز دا۔ ایہہ ساڈے ماموں دا پتر اے جی، چوہدری رستم علی وڑائچ، پنڈ کسوکی بیٹھے آں۔ ایہہ کسوکی پنڈ گجرات وچ آؤندا اے، نال بھاگوال اڈا اے۔ جلال پور جٹاں توں جیہڑا روڈ ہیڈ مرالے نوں جاندا اے، بھاگوال آؤندا اے تے بھاگوال دے نال پنڈ کسوکی، نو ناویں پنڈ اے۔ اور بابا جی قصور وند رحمت اللہ علیہ، اوہناں دا ایہہ پنڈ اے تے میرے نانکیاں دا پنڈ اے۔ اور مینوں بڑی خوشی ہوئی اے کہ الحمدللہ اساں اج جمعے دا دن اے تے کم وی بڑا چنگا ہویا اے۔ تے باقی بڑیاں دعاواں نیں جی، اللہ پاک تہاڈا پیار سلامت رکھے اور تہاڈا ساریاں دا سلوک سلامت رکھے۔ میں تہاڈے ساریاں دے اتے راضی ہاں۔ اسیں وی تہاڈا شکر گزار ہاں۔ مہربانی اے جی، تہاڈی مہربانی اے، شکریہ۔ میں تہاڈا نوکر ہاں، میں خادم ہاں۔ میں اگے گل کرنا، اسیں جنے مرضی وی گل بولی سنان والے ہوئیے، گجراتیاں نال اسیں نہیں رل سکدے۔ تسیں صاحب ہو ساڈے، من جو لیا تے من لیا بھائی۔ اقرارٌ باللسان کیتا، تصدیقٌ بالقلب کیتا۔ اللہ پاک تہانوں اپنے حفظ و امان چ رکھے جی، مہربانی، جزاک۔